وزیراعظم پاکستان شہباز شریف دی زیر صدارت کابینہ میٹنگ ہوئی۔ میٹنگ وچ سانحہ پشاور دے شہدا واسطے دعائے مغفرت کیتی گئی۔ کابینہ دی میٹنگ وچ دہشت گردی دی نئی لہر اتے اظہار خیال کیتا گیا۔ وزیراعظم نے کابینہ نوں خطاب کردیاں کہیا کہ ماضی دی غلطیاں دا خمیازہ ہن بھگتیا جا رہیا اے۔ وزیراعظم دا کہنا سی کہ این ایف سی دی مد وچ 2010 توں ہن تک 417 ارب کے پی حکومت نوں صرف دہشت گردی دے خاتمے واسطے دتا گیا، لیکن معذرت، 417 ارب دا کوئی پتہ نہیں سابقہ حکومت کتھے خرچ کیتا۔ ماضی وچ سابقہ حکومتاں دا دہشت گرداں نال مذاکرات کرنا، ہائی پروفائل قیدیاں جنہاں وچ سزائے موت دے قیدی وی شامل سن، انہاں نوں رہا کرنا سابق حکومت دی بہت وڈی غلطی اے۔ اس وقت پورا کے پی کے دوبارہ دہشت گرداں دے نرخے وچ آ گیا اے۔ ہن اوہ کتھے وے جیہڑا کہندا سی دہشت گرداں نے ہتھیار سٹ دتے نیں، جس نے آرمی دے آپریشن دا بیڑا غرق کر کے دہشت گرداں نوں دوبارہ آباد کیتا۔ اس وقت پاکستان انتہائی مشکل حالات وچوں گزر رہیا اے۔ اگر اج منظم ہو کے مشترکہ حکمت عملی نال دہشت گردی دا مقابلہ نہ کیتا تے دوبارہ پورے ملک وچ دہشت گردی پھیل جائے گی۔ جدکہ دوجی طرف وزیر دفاع خواجہ آصف دا کہنا اے کہ اس وقت دوبارہ ملک وچ ضرب عضب جیہے فوجی آپریشن دی ضرورت اے۔ دہشت گرد کے پی کے وچ فیر اپنا نیٹ ورک بہت مضبوط کر چکے نیں۔ اگر اس وقت آپریشن شروع نہ ہویا تے پورے ملک وچ دہشت گردی دی لہر پھیل جائے گی۔ خواجہ آصف دا کہنا سی کہ فوجی آپریشن واسطے مشترکہ اتفاق رائے دی ضرورت اے، پہلے اپنا قبلہ درست کرنا پئے گا۔ آرمی چیف جنرل عاصم سلیم دے سرپرستی وچ کور کمانڈر کانفرنس منعقد۔ کانفرنس دے وچ حالیہ دہشت گردی دی لہر تے سانحہ پشاور دا موضوع زیر بحث آیا۔ کور کمانڈر کانفرنس وچ آرمی چیف دا کہنا سی کہ دہشت گردی دے حالیہ واقعات توں قوم دا عزم متزلزل نہیں ہوئے گا۔ I S P R دے مطابق کور کمانڈر کانفرنس وچ شہدا نوں خراج تحسین پیش کیتا گیا۔ شہدا واسطے مغفرت تے زخمیاں واسطے صحت دی دعا کیتی گئی۔ اجلاس دے وچ ملک دے امن و امان تے حالیہ دہشت گردی دی لہر اتے گل بات ہوئی۔ شرکا نوں حالیہ دہشت گردی توں نپٹن واسطے کیتے گئے اقدامات دے بارے بریفنگ دتی گئی۔ دہشت گرداں دے موجودہ نیٹ ورک تے دسیا اے کہ مقبوضہ کشمیر بارڈر اتے حالیہ نقل و حرکت نوں وی آگاہ کیتا گیا۔ آرمی چیف دا کہنا سی کہ اس طرح دیاں بزدلانہ کارروائیاں توں قوم دا عزم متزلزل نہیں ہو سکدا۔ پاک فوج اک قابل فوج اے تے دہشت گردی نوں ختم کرن دی بھرپور صلاحیت رکھدی اے۔ سانحہ پشاور دے ذمہ داراں نوں عبرت دا نشانہ بناواں گے تے کسے دہشت گرد گروہ نوں پاکستان وچ مضبوط نہیں ہون دیاں گے۔ آرمی چیف دا مزید کہنا سی کہ انٹیلیجنس اداریاں دی رپورٹ تے فوراً ایکشن لے کے دہشت گرداں نوں واصل جہنم کراں گے۔ کانفرنس وچ شامل تمام کور کمانڈرز نے آرمی چیف دے حق وچ فیصلہ کیتا، جلد دہشت گرداں دے خاتمے وچ بھرپور کردار ادا کرن دا عزم کیتا۔ سپریم کورٹ دے سینئر جج جسٹس قاضی فائز عیسیٰ دا اک کیس دی سماعت کردیاں کہنا سی کہ کدوں تک ریاست دہشت گرداں نال مذاکرات کردی رہوے گی؟ عوام دے جان و مال دی حفاظت ریاست دی ذمہ داری اے۔ اج ریاست کتھے وے؟ دہشت گرداں دے نال مذاکرات نہیں، انہاں دا خاتمہ کرنا ریاست دی ذمہ داری اے۔ قاضی فائز عیسیٰ نے دہشت گرداں نوں تنقید دا نشانہ بناندیاں کہیا سی کہ لمبی داڑھی رکھن نال انسان اچھا مسلمان نہیں بن جاندا، اپنے اعمال تے کردار نال اچھا مسلمان بننا چاہیدا اے۔ یاد رہوے کہ سانحہ پشاور وچ امام مسجد سمیت ہن تک 101 لوک شہید ہو چکے نیں۔ اسلام تے دور دنیا دا کوئی مذہب عبادت گاہ تے حملے دی اجازت نہیں دیندا۔ عوام اس وقت انتہائی غصے وچ اے۔ سابقہ حکومت دی مذاکرات دی پالیسی نوں انتہائی تنقید دا نشانہ بنایا جا رہیا اے۔ قوم اس وقت حکومت پاکستان تے پاک آرمی توں مطالبہ کردی اے کہ مسجد تے حملہ کرن آلے مسلمان نہیں ہو سکدے، ایہہ بدترین دہشت گرد نیں۔ پاک آرمی ایہناں دے خلاف سخت کارروائی کرے تے ریاست دی رٹ نہ منن آلیاں نوں نشان عبرت بنا دیا جائے۔ گورنر کے پی کے دا خط الیکشن کمیشن نوں موصول۔ نمائندہ پنجابی پوائنٹ دے مطابق خط وچ گورنر کے پی کے نے الیکشن دی تاریخ دین توں معذرت کر لئی۔ گورنر نے موقف اختیار کیتا کہ موجودہ دہشت گردی افسوسناک واقعے تے موجودہ حالات دے وچ الیکشن دی تاریخ مقرر کرن نوں پہلے ہی الیکشن کمیشن نوں سیاسی جماعتاں تے سیکیورٹی اداراں نال مشاورت کرنی چاہیدی اے کہ موجودہ حالات وچ الیکشن کرانا ممکن وی اے یا نہیں۔ گزشتہ روز افواہ اڑائی گئی سی کہ گورنر نے الیکشن دی تاریخ الیکشن کمیشن نوں بھجوا دتی اے، جدکہ جدوں خط موصول ہویا تے گورنر نے تاریخ دین توں معذرت کر لئی۔ گورنر دی معذرت توں بعد پی ٹی I وچ مایوسی پائی جاندی اے۔ پی ٹی I دے بعض رہنماواں نے فیر عمران خان نوں تنقید دا نشانہ بنایا کہ عمران خان نے جلد بازی وچ پنجاب تے کے پی کے دی حکومت توڑ کے پارٹی نوں نقصان دتا اے۔ اگر پی ٹی I Punjab تے کے پی کے وچ موجود ہوندی تے وفاقی حکومت نوں مشکل وچ ڈالیا جا سکدا سی۔ ہن وفاقی حکومت نوں فری ہینڈ مل گیا اے تے تحریک انصاف دے ورکر نوں سیاسی انتقام دا نشانہ بنا رہی اے۔ یاد رہے کہ دونوں حکومتاں ختم ہوندیاں نال ہی پی ٹی I تے مسلم لیگ ق دے رہنماواں دے سیاسی پرچے کٹے جا رہے نیں۔ گزشتہ شب 3 گھنٹے تک پرویز الہی دے گھر دا پولیس نے گھیراؤ کیتا، لیکن کوئی گرفتاری کیتے بنا واپس مڑ گئی۔ تحریک انصاف دے چیئرمین عمران خان تے فواد چوہدری نے توہین الیکشن کمیشن کیس دی سماعت کرن آلے بینچ تے اعتراض دائر کر دتے۔ عمران خان نے فواد چوہدری دے وکیل تے درخواست دائر کیتی تے موقف اختیار کیتا کہ انصاف دا تقاضا ایہہ ہے کہ جنہی الیکشن کمیشن دی توہین ہوئی ہے، ایہہ بینچ وچوں خود نوں الگ کر لین۔ دوسرا موقف اختیار کیتا گیا ہے کہ توہین عدالت دا نوٹس الیکشن کمیشن بھجوا سکدا ہے، سیکیورٹی الیکشن کمیشن نہیں۔ اختیارات توں تجاوز کر کے بھیجیا گیا نوٹس غیر قانونی ہے۔ الیکشن کمیشن نے درخواست منظور کردیاں ہویاں نوٹس نوں کینسل کر دتا۔ جدکہ دوجی طرف عمران خان تے بشریٰ بی بی دے نکاح خواں نے نواں کٹا کھول دتا۔ نکاح خواں مفتی سعید دا کہنا ہے کہ عمران خان نے بشریٰ بی بی نال دو نکاح کیتے نیں۔ پہلا نکاح عدت وچ کر لیا سی، جس دے بعد وچ پتہ چلیا ہے کہ میں فتویٰ دتا کہ عدت وچ نکاح جائز نہیں۔ عمران خان نے فیر عدت پوری ہون توں بعد دوبارہ نکاح کیتا۔ مفتی سعید دا مزید کہنا سی کہ اگر عمران خان نوں پتہ نہیں سی تے فیر نکاح کیتا تے عمران خان نکاح دا مرتکب نہیں۔ اگر عمران خان نوں پتہ سی اور جان بوجھ کے اللہ تے اس دے رسول محمد صلی اللہ علیہ وسلم دے احکامات نوں جھٹلایا تے ایہہ بہت وڈا گناہ ہے۔ اس تے کجھ مفتیاں دا فتویٰ ایہہ ہے کہ ایہہ گل جاندیاں ہویاں اللہ دے احکامات نوں جھٹلایا جاوے تے ایہہ کفر ہے۔ دوجی طرف مفتی سعید نے بشریٰ بی بی نوں انتہائی تنقید دا نشانہ بناندیاں کہیا ہے کہ بشریٰ بی بی نوں تے پتہ سی عدت پوری نہیں ہوئی۔ اس دا ایہہ عمل انتہائی غیر شرعی ہے تے اس عمل تے اس نوں فوراً اللہ کولوں توبہ کرنی چاہیدی ہے۔ سوشل میڈیا تے اس الزام تے انتہائی تنقید کیتی جا رہی ہے۔ اگر عمران خان دا پہلا نکاح، نکاح نہیں سی تے اوہناں دونوں دا اس عرصے اکٹھا رہنا تے ہم بستری کرنا کسے زمرے وچ آندا ہے؟ پاکستانی عوام واسطے مشکل دی اس گھڑی انتہائی بری خبر۔ نمائندہ پنجابی پوائنٹ دے مطابق I am F تے حکومت دے درمیان مذاکرات جاری۔ مذاکرات وچ I am F نے گھریلو صارفین نوں 300 یونٹ تک دتی گئی سبسڈی فوراً ختم کرن تے بجلی the rate ودھان دا مطالبہ۔ حکومت اس وقت جس دلدل وچ پھس چکی ہے، ایہہ اتھے I am if the کوئی وی مطالبہ منن توں انکار نہیں کر سکدی۔ ڈیفالٹ دے دہانے تے کھڑا ہے۔ I am F دی اگلی قسط ہی پاکستان نوں ڈیفالٹ توں بچا سکدی ہے۔ حکومت I am if the بجلی مہنگی کرن تے سبسڈی ختم کرن دا بم کسے وقت وی عوام تے سٹ سکدی ہے۔ نمائندہ پنجابی پوائنٹ دے مطابق بجلی، گیس تے تیل مہنگا کرن توں علاوہ وی I am F مختلف قسم دے نویں ٹیکس لگان دا مطالبہ کر رہی ہے۔ جلدی حکومت قومی اسمبلی وچ منی بجٹ دے ذریعے نویں ٹیکس لا سکدی ہے۔ حکومت اجے وی اپنی پوری کوشش کر رہی ہے کہ سیلاب تے مہنگائی دے تناظر وچ عوام تے کم توں کم بوجھ ڈالیا جائے۔ حکومت I am F نوں کس حد تک مطمئن کردی ہے، اگلے 2-3 دن وچ واضح ہو جائے گا۔ منڈی بہاؤالدین اوورسیز ہسپتال دا کم تیزی نال جاری۔ انتظامیہ دا کہنا ہے کہ ہسپتال دی تعمیر آخری مرحلے وچ آ چکی ہے۔ ہسپتال مارچ دے آخر تک مکمل ہو جائے گا۔ گزشتہ شب ہون آلی میٹنگ وچ ہسپتال دے پروجیکٹ ڈائریکٹر دا کہنا سی کہ ہسپتال تعمیر مارچ دے آخر تک مکمل ہو جائے گی۔ ہسپتال دا سامان تے اپریٹس وی 1-2 دن تک فائنل ہو جائے گا۔ ہسپتال the medical تے پیرا میڈیکل ٹیم وی تقریباً فائنل ہو چکی ہے۔ ڈاکٹر سعید دا مزید کہنا سی کہ اوورسیز ہسپتال منڈی بہاؤالدین دا پہلا ہسپتال ہووے گا، جیہڑا نیشنل تے انٹرنیشنل معیار نوں سامنے رکھ کے بنایا جا رہیا ہے۔ منڈی بہاؤالدین وچ آئی سی یو تے سی سی یو سی سہولت دین آلا پہلا ہسپتال ہے۔ اس توں علاوہ ڈاکٹر سعید دا مزید کہنا ہے کہ یورپ، لاہور تے وڈیاں شہراں دی طرح بغیر درد توں نارمل ڈیلیوری دی وی سہولت دتی جا رہی ہے۔ میٹنگ وچ ناصر عباس تارڑ دا کہنا سی کہ اوورسیز پاکستانیاں دے اپنے حصے دی شمع دا پہلا وڈا پروجیکٹ ہے۔ اوورسیز ہسپتال وچ غریب مریضاں دا بالکل مفت علاج کیتا جائے گا۔ گزشتہ شب میٹنگ وچ فیصلہ ہویا کہ ایڈمن آفیسر اوورسیز ہسپتال روزانہ دی بنیاد اتے اوورسیز ڈائریکٹرز نوں ہسپتال دی تعمیر تے باقی معاملات تے آگاہ کرے گا۔ منڈی بہاؤالدین دی عوام وچ اوورسیز بھائیاں دی طرف اپنے حصے دی شمع دے تحت بنن آلے اوورسیز ہسپتال تے خوشی دا اظہار کر رہی ہے۔